سارے دوستاں عزیزاں نوں میری طرفوں السلام علیکم۔ اللہ تعالیٰ تہانوں تے تہاڈے پیاریاں نوں اپنے حفظ و امان وچ رکھے تے کسے کمینے دا محتاج نہ کرے۔ وسدے رہو، آباد رہو۔ جتھے PDM دی، انہاں دی اسٹیبلشمنٹ دی، انہاں دے سہولت کاراں دی سوچ ختم ہوندی ہے، اتھے PTI آلیاں دی سوچ شروع ہوندی ہے۔ بھئی ویکھو، جنہاں نوں جلسے جلوس ریلیاں دی اجازت نہیں، کنونشن دی اجازت نہیں، حتیٰ کہ عمران خان دا ناں تک نہ لے سکدے، اس PTI نے آن لائن جلسہ رکھیا تے پاکستان دے وچ ایہہ پہلا جلسہ تے ہک ریکارڈ جلسہ ہویا بھئی۔ کم از کم کروڑاں توں زیادہ ویکھن آلے لوگ ہن اس جلسے نوں، تے جس دے وچ پوری دنیا دے وچ پھیلے ہوئے PTI دے لیڈران جیہڑے ہن، انہاں اپنا خطاب کیتا تے انہاں دیاں نیندراں حرام ہو گئیاں۔ وت کاغذات نامزدگی اچ انہاں دے گرفتاریاں تے کھس کے بھج ونجن تے ایہہ کم شم رہے تے اس دے وچ وی انہاں ناکامی ہو گئی، انہاں دیاں نیندراں حرام ہو گئیاں۔ وت تائید کنندہ تے تجویز کنندہ انہاں نوں چاون لگ گیا، لیکن اس دے وچ وی انہاں نال اچھی خاصی ناکامی ہوئی۔ کیہڑے کیہڑے نوں نپیسن۔ او فرحت اللہ بابر آلا تساں واقعہ سنیا ہوسی کہ اس اپنے دو جیہڑے تائید کنندہ ہن تے تجویز کنندہ ہن، انہاں نے خاکروب دی وردی اچ گھل دتا ہی سوں۔ تے او جس لے اتھے اندر سارا کجھ ہو گیا تے اس لے او آ گئے بھئی ہاں بھئی، تجویز کنندہ کدے تے تائید کنندہ کدے؟ انہاں آکھیا او تاں اپنے دستخط کر تے بالکل مکمل ہو کے تے او تاں چلے گئے۔ اس لے انہاں نوں پتہ لگا کہ انہاں دی جتھے سوچ ختم ہوندی ہے، اتھے انہاں دی سوچ ختم ہوندی ہے۔ تے ایہہ انہاں دی ایہو ہتھ کنڈے رہے تے اگاں وی انہاں نوں انجا ہار لگسن۔ او انتخابی نشان بلہ واپس کے ملیا انہاں دا۔ ہن فضلو ہے یا تے بھاویں شہباز ہے یا جہانگیر ترین ہے، انہاں دیاں چیکاں سنن آلیاں نے۔ او فضل الرحمان دا ہک بندہ آہدا پیا ہے کہ انہاں نے انتخابی نشان بلہ واپس ملیا تے اس لاڈلے نوں وت عوام تے مسلط کر رہے ہن۔ او چبل دا بچہ، عوام دا لاڈلا عمران خان ہے۔ تسی عدالت دے لاڈلے، تسی اسٹیبلشمنٹ دے لاڈلے، تساں مغربی ممالک دے لاڈلے، تساں امریکہ دے لاڈلے، عوام دا لاڈلا تاں عمران خان ہے، جس دی سزا عمران خان نوں مل رہی ہے۔ تے اگے ہی ویکھو تے مزید اگر 8 فروری نوں الیکشن ہوئے تے پتہ لگ ویسی کہ عوام دا لاڈلا عمران خان ہے یا تساں PDM۔ میں PDM اسے واسطے آہداں جو تساں سارے ہکا کجھ ہو، تساں ہو عوام دے لاڈلے۔ تے عمران خان اس وقت ہک برانڈ ہے، جیہڑا وی عمران خان نوں چھوڑ گیا، بھاویں او کروڑاں دا ہی، او ککھ دا نہیں رہیا۔ ویکھ لو، جہانگیر ترین، علیم خان، پرویز خٹک، ایہہ ککھاں دے نہیں رہ گئے۔ ہر جتھے ویندے او پرویز خٹک وی اگلے دن آہدا پیا بھئی میں تاں اپنی جماعت بنائی، اس دے باوجود لوگ مینوں لوٹا آہدن، ایہہ او آہدا پیا۔ تے ایہہ ککھاں دے نہیں رہ گئے۔ تے جیہڑے عمران خان دے نال رہن، ہن ملکو ویکھ لو بھئی، میں اس نوں نہ جاندا جو ہن سنیندا پیا بھئی اگے وی کوئی گانا گایا سوں، رل تے گئے آں پر چس بڑی آئی، اس قسم دا، لیکن میں اس نوں کوئی نہ سندا۔ تے ہن ویکھو کہ اس دا ناں ویکھو، اس دا ایہہ گانا ویکھو، جیہڑا اس عمران خان دے بارے نک دا کوکا، ڈٹھا رتوکا اس طرح دا ہے۔ بھئی میں سٹیٹس ویکھدا، سٹوری ویکھدا، PTI دے لوگاں نوں ویکھدا، ہر پاسے ایہو چلیا ہویا۔ تے او ٹی سیریز جیہڑا بھارت the YouTube channel ہے میوزک دا، اس نوں وی کراس کر گیا۔ جیہڑا عمران خان دے نال لگا ہے، اس نوں انہاں چا رکھیا ہے، تے جیہڑا عمران خان نوں چھڑیندا گیا ہے، او ککھ دا وی نہیں رہیا۔ تے انشاءاللہ اللہ خیر رکھے، 8 فروری نوں الیکشن ہویا تے پتہ لگ ویسی جو عوام دا لاڈلا ایہہ ہن یا عمران خان ہے۔